بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، تُسے کسے امری خان اوفیشیل دا ویڈیو مشپیشل لما سفر و ملگرہ دبرا جڑا کردی دا چھے اگا کم ملگری موج سرا سپلے فیملی سرا پدے اختر کے نشتا اور پا موج تُسے افزت پا بارڈر بندے وی لوڑ دی موج تُسے افزت کئی دا ویڈیو نن شپیشل اگا ما سفر و ملگرہ دبرا جڑا کردی دا اور سی چھے دا ویڈیو سٹم Da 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 da.